ہے دیوانی جی دی کل خدائی حسین ساڈا پیر لگ دائے اللہ اللہ ہے دیوانی جی دی کل خدائی حسین ساڈا پیر لگ دائے اوے چن فاطمہ دا لاڈلا علی دا نبی دی تصویر لگ دائے چن فاطمہ دا لاڈلا علی دا نبی دی تصویر لگ دائے ہے دیوانی جی دی کل خدائی حسین ساڈا پیر لگ دائے اے باوضو ماکھیر پلین دی رئی پڑھ قرآن لوریاں دین دی رئی پڑھ قرآن لوریاں دین دی رئی جھولی فاطمہ بطول وچ کاری تے سید شبیر لگ دائے جھولی فاطمہ بطول وچ کاری تے سید شبیر لگ دائے ہے دیوانی جی دی کل خدائی حسین ساڈا پیر لگ دائے چند فاطمہ دا لاڈلا علی دا نبی دی تصویر لگ دائے